ورحمۃ وبرکاتہ۔ الحمدللہ الذی ہدانا لہذا وما كنا لنهتدی لولا ان ہدانا اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَى حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا إِنَّمَا نُطْعِمُكُمْ لِوَجْهِ اللَّهِ لَا نُرِيدُ مِنْكُمْ جزاء ولا شکورا۔ اللہ تعالی دی حمد و ثنا، درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس تے مسجد انتظامیہ جماعتی معاونین خطیب و امام جن بھائیوں نے محنت محبت کیتی ہے اور ساڑھے محترم بھائی محمد منیر صاحب اللہ پاک سبنا دی محنت محبت قبول فرمائے، آج دے پروگرام نو ساڑھے سارے واسطے نجات دا ذریعہ بنائے۔ قرآن پاک دی جڑی آیت پڑھی میرے ذمہ جو ڈیوٹی لگائی گئی ہے اسے حوالے نال چند گزارشات۔ اللہ رب العالمین فرما رہے نے جڑا بندہ اللہ پاک دی رضا اور رحمت لئی یتیم نو کھانا کھلائے، مسکین غریب نو کھانا کھلائے اور قیدیاں دی خدمت کرے، قیدیاں نو کھلائے، انج دا بندہ اللہ پاک نو بہت زیادہ محبوب اور پیارا ہے۔ اللہ کرے رب العالمین صحیح معنی اندر نبی پاک دی تعلیمات تے سانو اللہ پاک عمل کرن دی توفیق نصیب فرمائے۔ آقا فرماندے نے میں معراج دی رات جنت اندر نظر ماری، اکثر غریب غربا جنت اندر ماڑے کمزور لوگ تے جدو میں جہنم اندر ویکھیا اکثر عورتاں جہنم اندر۔ حضور فرماندے نے وجہ کی یہ عورتاں اکثر خامندیاں بھی نافرمان تے اپنے رب دیاں بھی ناشکریاں تے نافرمان ہوندیاں۔
یہ کثرت نال جہنم اندر امیر لوگ غرور تکبر ریاکاری دی وجہ نال پیشاں رہ گئے، غریب عاجزی انکساری اختیار کر کے رب دیاں جنتاں اندر پہلا ہی داخل ہو گئے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نو غریباں ماڑیاں نال اتنا پیار آپ اکثر کیا کر دے، صحابہ اگر تانوں ضرورت ہوئے میرے نال ملاقات دی اگر لبنا ہوئے تے غریباں دی بستی اندر جا کے ویکھیا جے، غریباں ماڑیاں دی مجلس اندر، غریباں کمزوراں دی بستی اندر جا کے میں نو تلاش کرو، میں تانوں مل جاں گا۔ اور میرے آقا غریباں دی مجلس اندر بیعت کر دے، غریباں نال ہمدردی غمخاری انہاں دی گلاں سنیاں کر دے۔ آقا فرماندے انہاں دی دعا دی بدولت اللہ پاک اکثر لوگاں نو رزق دیندا ہے۔ اور خود نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے، یا اللہ میں نو غریباں دے اندر رکھیں، جدو فوت کریں تے غریباں دے اندر، جدو اٹھاویں تے غریباں دے اندر ہوواں۔ آپ اگر دعا کر دے، حضرات اشارہ کر دے، رب احد پہاڑ نو آپ لی سونے دا بنا دیں دے۔ آپ نے فرمایا یا اللہ میں نو اتنا مال نہیں چاہیے دا، ایک وقت دے دیا کر کھا کے تیرا شکر ادا کراں، ایک وقت بھکیاں رکھیا کر میں بھکا رہ کے بھی تیرا شکر ادا کردہ رہا۔ حضرت حارثہ بن نعمان رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دے، نبی پاک دی حدیث ہے، آپ نے فرمایا جڑا بندہ اپنے ہاتھ نال کسے غریب نو صدقہ دیندہ ہے، غریب نال تعاون کردہ ہے، خدا دی قسم انج دے بندے نو اللہ پاک بری موتوں بچا لین گے۔ تھوڑی توجہ ہے کہ کتے گئی ہوئی ہے؟ میں 4-5 حدیثاں سنا دیتیاں نے تے میری گفتگو لگاتار جاری ہو، ساری تھوڑا دل کرے تے واپسی آ جاؤ، ادھر میری طرف دیکھو تے جے تھوڑی توجہ کتے گئی ہے تے مہربانی کر کے آ جاؤ۔ جڑی گل ایک واری ہو گئی ہو دوبارہ نہیں ہونی۔ کیوں جی منیر بھائی؟ اسے واسطے ایک منٹ انشاءاللہ تھوڑا بیکار ضائع نہیں جائے گا۔ میری طرف دیکھو، اللہ پاک آج دی حاضری قبول فرمائے۔ حارثہ بن نعمان رضی اللہ تعالیٰ نو بیان کر دینے، جڑا غریب نال تعاون کرے، غریباں نال محبت کرے، خدا دی قسم اللہ پاک انہوں بری موت تم بچا لین گے۔ اتنا بڑا اجر و ثواب اور صدقہ ہے۔ اور نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے، جڑا بندہ کسے غریب نال، بیوہ عورت، یتیم بچے، مسکینہ نال تعاون کرتا ہے، کسے بیوہ عورت نو کپڑے جتیاں کھانا پینا راشن تعاون کرتا ہے، خدا دی قسم انج ثواب ہے جویں بندہ مسلسل اللہ دے راہ اندر کوئی جہاد کرن والا ہے۔ جڑا غریباں بیوہ عورت نال ماڑیاں نال تعاون کرتا ہے، انج ثواب ہے جویں ساری رات اللہ پاک دی رضا لئی قیام کری جاندا ہے۔ غریباں ماڑیاں نال تعاون کرنا انج ثواب ہے جویں روزانہ بندہ اللہ دی رضا لئی روزے رکھی جاندا ہے۔ اللہ کرے اسی غریباں ماڑیاں نال محبت کرنے والے بن جائیے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے، جڑا کسے تے رحم کردہ رب اوندے تے رحم فرمائے گا، جڑا کسے نو معاف کردہ رب اوندے غلطیاں قصور معاف کرے گا۔ مسلم دی روایت ہے، کوئی مسلمان غریب ماڑا پرا پریشان ہے، ان دی پریشانی جڑا دور کرے، خدا دی قسم اللہ پاک اس بندے دیاں دنیا آخرت دیاں پریشانیاں دور کر دین گے۔ جڑا بندہ کسی لیے آسانی پیدا کرے، رب دنیا آخرت لیے اس بندے لیے آسانی پیدا کر دین گے۔ آقا فرماندے نے، جڑا کسی غریب دی مدد اندر لگیا رہندا ہے، اللہ پاک اس بندے دی لگاتار مدد کردہ رہندا ہے۔ اللہ کرے اسی غریباں دا ماڑیاں دا دھیان کرنے والے بن جائیے۔ قرآن پتہ کی آندا ہے، فرمایا وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ۔ ایکو بیس کٹ بسادہ آواز چلو، شور نہ کرو، مہربانی اللہ تواڈے ساؤنڈ اندر برکت دے، گل سمجھ آنی چاہیے۔ فرمایا قرآن اندر وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لا تعبدون الا اللہ وبالوالدین احسانا
وذل قربا والیتاما والمساکین وقولوا للناس حسنا وَأَقِيمُوا الصَّلَاةَ وَآتُوا الزَّكَاةَ ثُمَّ تَوَلَّيْتُمْ إِلَّا قَلِيلًا مِّنكُمْ وَأَنْتُمْ مُعْرِضُونَ۔ اللہ پاک نے بنی اسرائیل قوم کو وعدہ تے اخذ لیا، اے بنی اسرائیل قوم پہلا وعدہ عبادت میں رب دی کرنی ہے، خدمت اپنے ماں باپ دی، حسن سلوک اپنے ماں باپ نال۔ اگے فرمایا وذل قربا، عزیز و اقارب تے رشتہ دار، انہاں نہ حسن سلوک کرنا ہے۔ اگے فرمایا والیتاما والمساکین، یتیماں نال محبت کرنی ہے، یتیماں نال حسن سلوک کرنا ہے، غریباں ماڑیاں مسکیناں نال ہمدردی کرنی ہے۔ حضرات قرآن پاک اندر یتیم اور لفظ مسکین کوئی 23-24 مقام تے آیا ہے۔ اللہ پاک فرمان نے یتیماں نال محبت کرو، مسکیناں غریباں ماڑیاں نال ہمدردی کرو۔ آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم دی تعلیمات کیے، آقا دا خود اپنا رویہ اور طریقہ کیے۔ میں بخاری پڑھن لگا، اے ڈبلنگ کٹ کرو، شور کٹ کرو، سادہ آواز چلاؤ۔ آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم بندے نے ایک قافلہ مدینے اندر آیا تے قافلے دی کیفیت کی ہے، اتنے غریب بندے، اتنے ماڑے بندے نے۔ نوجوانوں، بابیوں، بزرگوں، میری طرف دیکھے آجے، غربت بڑا عجیب دکھ ہے۔ خدا دی قسم جڑا پرا غریب ہوئے، پرا انہوں چھڑ دیندے نے۔ غریب بندے نو بیاواں شادیاں تے لوگ نہیں بلاندے، کیوں؟ انہیں دینا کیے، پر دفع کرو انہوں سدو ہی نا۔ اللہ میری توبہ، غریب بندہ پرے پنچایت اندر کوئی گل کرے، ان دی گل دی حیثیت ویلیو نہیں جانی جاندی۔ غریب نو دکھاں سکھاں تو دور کر دیتا جاندہ، خوشیاں تو دور، برادری دور کر دیندی ہے، رشتہ دار اندے تو دور ہو جاندے نے۔ میاں محمد بخش مرحوم رحمت اللہ علیہ آندے، روگاں وچوں روگ انوکھا تے جس دا نام غریبی، کنڈ کر کے لنگ جاندے کولوں تے رشتے دار قریبی۔ اسی کسے دے کچھ نہیں لگ دے تے نہ کوئی ساڈا دردی، دیسوں کڈ پردیس نو سٹیا تے جویں رب سونے دی مرضی۔ تے دکھیے دی گل دکھیاں جانے، سکھیے نو کی خبراں، سجن جنہاں دے موت نے مارے، یارو تک تک روندے قبراں۔ میں عرض کرنا چاہنا، غریبی بڑا عجیب دکھ ہے۔ رب کسے نو بہتا دیندہ ہے تے کسے نو تھوڑا دین والا کون ہے؟ شور تھوڑا ہور کٹ کرو، مہربانی شور کٹ کرو، بس سادہ آواز کرو، بیس کٹ کرو۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول ایک قافلہ باروں چلدا ہویا مدینے آیا۔ اتنے غریب نے، میں نو قسم اللہ پاک دی عزت دی، میرے آقا ویندے نے، حدیث اندر ہوندہ ہے نبی پاک دا رنگ ہی اڑ جاندہ ہے۔ آقا اتنے پریشان، چہرے دی رنگتی بدل گئی ہے۔ جیڑے قافلے والے آئے نے
پھٹے پرانے بوسیدہ ٹاٹ جسم تے لپیٹے نے، چھوٹے چھوٹے ٹکڑے نے، ادھا جسم ننگا نظر آ رہے ہیں، اینا شرمگاواں تے کھجوران دے پتے بوسیدہ ٹاٹ لپیٹے ہوئے نے، تے کئیاں نے جتیاں پائیاں او بھی ٹوٹیاں ہوئیاں، کئیاں دے پیران اندر جتی ہے ہی نہیں ہے، تر تر کے پیدل پیران تے چھالے پہ گئے نے۔ خدا دی قسم اتنے غریب نے، سوئی کوئی نہیں، سوئی اندر پان واسطے تاگا کوئی نہیں کہ کپڑیاں نو ٹانکے ہی لال ہے۔ اتنے غریب تے ماڑے کمزور بندے، آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم دے کول آئے، کئی دناں دے پھکے آئے نے، کھانو کچھ نہیں ہے، اینا دے چہریاں تے پھک دے آثار نظر آ رہے ہیں۔ میرے آقا نے ندی کیفیت ویکھی، نبی پاک روئی جاندے، پریشانی اندر آپ دا رنگ ہی اڑ گئے ہیں۔ اور ویریو رب کسے نو بہتا دیندہ ہے تے کسے نو تھوڑا دین والا کون ہے؟ ایک ہی باپ دے دو بیٹے نے، ایک پنڈ دا چودھری تے دوجے کرے ڈانگ دا آٹا نہیں، مرسیاں دا مالک کون ہے؟ نہ ساری دنیا کو جیے، نہ ساری دنیا سونیے، بے بندہ پاویں کچھ کرے، جو ہونی ہے سو ہونی ہے، پنڈ دکھاں دی سر تے جا، جس ٹونی ہے اس ٹونی ہے اکو ول انگوران دی، کچھ گھٹے نے کچھ مٹھے نے، واہ مولا تو اپنیاں قدرتان دے، کیا پیارے نقشے کٹے نے۔ ہاتھ لایا میلے ہندے کئی، ہاتھ لایا میلے ہندے کئی توے نالو بہتے کالے نے، کئی مارے ہوئے نصیبان دے، کئی بہتے ہی کرما والے نے، کتے سونا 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 ہے، کتے کنہ وچ پانو والے نہیں، کتے لسی پیننو لب دی نہیں، کئیاں کتے دودھی پالے نے، کتے اگلے ڈنگ دی جڑ دی نہیں، کئی کتے اگلے ڈنگ دی جڑ دی نہیں، کئی دیندے پھر دے چھٹے نے، واہ مولا تو اپنیاں قدرتان دے، کیا پیارے نقشے۔ خدا دی قسم کئی پر آپ بجلی دا بل نہیں پر سکدے، کئی مکان دا کرایہ نہیں پر سکدے، بچیاں سمیت خودکشی کر رہے، نہراں دے اندر چھلانگاں لگا رہے، کیوں؟ مزدوریاں نہیں لگ رہیاں، غربت بڑی، پریشانی بڑی، تے کئی بیاواں شادیاں تے خسریاں تے کنجراں تے ہزاراں دتھیاں دیاں دتھیاں سٹی جاندے۔ اے نظام قدرت